نہ کوئی اس شعر میری نوں سمجھ اے، تے نہ اس کو چھوہر نوں سمجھ اے۔ اللہ، بڑی گرمی اے اج تے۔ کیندے نال گل کردے پئے او؟ اچھا۔ توں مینوں ایہہ دس، مجھی مجھی دیاں کسے دا کوئی پتہ ہئی؟ بیناں۔ بیناں؟ ہاں جی۔ کدی مجھ کتی دی بین کسے آکھی؟ نہیں۔ ہیں؟ نہیں۔ خدا دا واسطہ نہیں تے مڑ کھلو رہو۔ ایہہ کی کمیاں نال تساں دوستی بنا کے، میرے جیہڑا پتر صاحب ہے، اس کمی نال دوستی بنا کے چنگا کیتا ہویا؟ ابو، مینوں ایہہ دسو بھئی کی کمی بندے نہیں ہوندے، انسان نہیں ہوندے؟ او کدوں میں آہندا نہیں انسان ہوندے؟ ساڈا کوئی جوڑ ہے، ساڈا کوئی معیار ہے انہاں دے نال؟ میرا پیو، اپنا او ویلا یاد کر، جدوں ایہہ ٹائم تیرے تے آ، تینوں ہک ٹائم the لبھدا تے ہک ٹائم the کوئی نہ لبھدا۔ اچھا۔ سمجھ آئی نا؟ ہاں۔ اگر اللہ پاک تینوں چار چھلڑ دے چھڈے ہن، اچھا، یا تیرے کول آ گئے ہن، تے اتنا پیسے دا گھمنڈ نہ وکھا میرا پیو۔ تے نالے ویسے وی اچے بولنا اللہ نوں نہیں پسند۔ جتھے اسی سارے ہاں امیر، اتھے ہی غریب وی ہن بیچارے۔ اچھا۔ انہاں دی وی اتنی عزت، اتنی ریسپیکٹ ہی ہے۔ اور ویسے وی او وی انسان ہن، جیہو جے اسی انسان ہاں۔ اگر اسی گوشت نال کھاندے ہاں نا، او چٹنی نال کھا کے وی شکر الحمدللہ کردے ہن۔ لیکن روٹی تاں اوہا کھاندے ہن نا، چاہے او چٹنی نال کھاون تے چاہے اسی گوشت نال کھاویے۔ او جتھوں دا کوئی ہے، اس جا تے اگلے نوں رکھنا چاہیدا ہے۔ ہیں؟ ہن ہک زمینداراں دا چھوہر ہووے، تے ہن اوہدے نال دوستی تے یاری بنائی ودا ہووے، میں اوئے حال اے، میں تہانوں کی کراں بہن بھراواں نوں۔ ایہہ دسو، او کمیاں دے چھوہر نال یاری دوستی بنائی ودا ہے یا پیار محبت بنائی ودا ہے یا جوڑ پیار بنائی ودا ہے؟ تسی کمیاں نال دوستی کوئی نہیں کیتی؟ نہیں۔ کوئی تہاڈا دوست کوئی نہیں کمی؟ نہیں۔ میں زندگی چ دوست کدی نہیں بنایا۔ کرنی تاں مینوں نہیں گل چاہیدی، لیکن ایہہ ہے کہ اپنے ذرا گزرے ماضی ول نظر مارو نا۔ توں مینوں ماضی یاد دیواونا ہن میری دھی ہو کے؟ ابو، میں ماضی یاد دیواونا نہیں، میں تہانوں آہندی پئی تسی یاد کرو، تھوڑا جیہا اپنے دماغ تے نا پریشر پاؤ۔ تسی تھوڑا جیہا مستقبل دا سوچو۔ پہلی گل تاں ایہہ ہے بھئی میری تاں نہ کوئی دوست ہے، تے نہ ہی میں کوئی بنائی ہے، تے نہ ہی مینوں کوئی ضرورت ہے۔ تے مڑ بھرا نوں ہی تے باقی رہ گیا بھرا، اس دی اوندے نال دل لگی ہے، اوندے توں علاوہ او روٹی نہیں کھاندا، تے میں انہاں نوں کیوں جدا کراں یا میں انہاں نوں کیوں پھوڑاں؟ بھرا آ جاندا ای، بھرا نال آپے گل کر لویں۔ باقی میں تینوں جتنا وی سمجھا لواں میرا پیو، یا جتنیاں وی میں تینوں مثالاں دے لواں نا، تسی نہ تاں سمجھن دی کوشش کرنی ہے تے نہ ہی تسی سمجھ سکدے ہو۔ اسی اولاد ہو کے تہانوں سمجھیندے ودے آں، لیکن تہانوں ساڈی گل دی سمجھ کوئی نہیں آندی۔ ابو، ویکھو، تہاڈے گھر وی اک جوان دھی بیٹھی ہوئی ہے۔ اچھا۔ ساتے برا ٹائم we آ، ہن اچھا وی آ گیا ہے۔ تے لیکن ہمیشہ جدوں اچھا ٹائم آندا ہے نا، برے ٹائم نوں بھلنا نہیں چاہیدا، اونوں یاد رکھنا چاہیدا ہے۔ میرے نال کوئی ہور آندی ہے، ابھی نبی، توں نہ ودا ہوندا۔ اچھا۔ تے او کمی مینوں ہاسپٹل لے کے وگ جاندا ہے۔ تے مینوں خون دے چھڈدا ہے اپنا، مڑ کی میریاں رگاں چ کمی دا خون کوئی نہیں آنا؟ بکواس بند کر۔ او دیہاڑا ہی اللہ نہ وکھیسی جیہدا میں تینوں کوئی کمی دا خون لویساں یا توں بیمار ہوویں۔ گل انج کہ توں میری دھی ہے تے کی کسے کمی نوں پھدا چھڈاں مڑ؟ او کمی کمی ہی ہوندا ہے۔ کی اگلے آہندے نے؟ کمی کمین۔ ابو، اپنی سوچ بدلن دی کوشش کرو۔ نادیہ، مینوں نہ سمجھا۔ بنی دے ویلے اپنے نہیں کم آندے، باہرلے مڑ وی آ جاندے نے، جنہاں نوں تسی کمی، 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 کمی سددے ہو، ٹھیک ہے نا؟ تے باقی حیدر آندا ہے نا، تے حیدر نال تسی آپے۔ حیدر نوں توں سمجھا، توں اس نوں آکھ ایہدی یاری چھڈ دے۔ نہ میں اونوں سمجھانا ہے تے نہ میں اونوں ایہہ آکھنا ہے بھئی توں احمد شیر دی یاری چھڈ دے، کیونکہ میری نظر وچ تاں او جیسا حیدر میرا بھرا، ویسا احمد شیر میرا بھرا۔ میں آ تیری زبان وڈھ کے نا سٹ چھوڑنی ہے، اگر توں احمد شیر نوں بھرا آکھیا تاں۔ ابو، میری گل سنو، میں تہانوں اگے وی آکھیا کہ ایہہ پیسے دا گھمنڈ وکھانا نا بند کرو، تے پیسے دا گھمنڈ نہ وکھاؤ، سمجھ آئی نا؟ تے نہ اگلے انہاں نوں محسوس کرواؤ لوگاں نوں بھئی میرے کول تاں پیسہ ہے تے میرے تاں صرف اچے تعلق ہن، نیویں نال تاں میرا کوئی تعلق ہی نہیں تے نہ نیویاں نوں میں کجھ سمجھدا۔ اس واسطے نا اپنی سوچ تبدیل کرن دی کوشش کرو۔ میں تہانوں ایہہ ہی آکھساں، پچھے حیدر جانے تے تسی جانو، نہ میں حیدر دے معاملے چ آنا ہے تے نہ میں کسے تہاڈے معاملے چ آنا ہے۔ بس بات ختم۔ توں مینوں دوویں بھین بھرا نا، تسی مینوں پاگل کیتے جاندے ہو، پاگل۔ تے میں پاگل ہو جانا ہے۔ او نا، پاگل توں پہلے میں کوئی پٹھا سدھا کم چا کراں۔ بھائی ویکھو نا، کیڈی سوہنی چھاں ہے ساڈے کول۔ ماشاءاللہ، ایتھے تاں نری جنت ہے، جنت۔ جی ہاں، ہوا چلدی پئی ہے، اے سی والی ہوا ہے ٹھڈی۔ بہو۔ ایتھے، ایتھے۔ نہیں، نہیں بھائی، بھائی تسی وڈے ہو، تسی بہو۔ یار نہیں، وڈے تسی ہو، تہاڈی عزت۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام، کی حال ہے میری بہن، ٹھیک ہے؟ ہاں جی بھائی، ٹھیک ٹھاک، الحمدللہ، اللہ دا شکر۔ حیدر، توں کدھر گیا ہویا؟ میں ایویں گیا بھوانے تائیں تے واپسی بھائی ہوری آندے پئے، میں رلا کے نال لے آیا ایتھے۔ حیدر، توں ٹھیکہ تاں نہیں چا لیا میری بے عزتی کرواون دا؟ کیوں باجی، کی ہویا؟ ابے صاحب جتنی تیری کاوڑ آ نا، ساری میرے تے اگے کڈھی ہے۔ تے باقی ایہہ ہے۔ واہ، کیا بات ہے، میری دھی کھلوتی ہے۔ آؤ کمی کمین سراندی بیٹھا ہے۔ تے ابو۔ توں چپ۔ توں لتاں نال بیٹھا ہیں؟ ابو، کمی کمین دی کی گل ہے؟ میرے توں وڈے ہن، میں تاں انہاں نوں چل ایدھر چل۔ ابو، کیہو جئی لہجے چ گل کردے پئے ہو بھائی نال؟ تینوں میں ہک واری آکھیا بکواس میرے نال نہیں کرنی۔ تے توں، اوئے، تیرے دماغ وچ کی شے چلدی پئی ہے؟ او تینوں میں ہک واری روکیا ہے بھئی ایس کمی کمین دی دوستی چھڈ دے۔ ابو، اوہدے منہ تے تاں ایہو جئی گل نہ کرو۔ چپ! اوہدے منہ تے نہ کراں تے اوہنوں پتہ کیویں لگے میں کی ہاں تے او کی ہے؟ تسی مینوں ایہہ دسو، تساں کی کمی تے سردار لائی ہوئی ہوندی ہے؟ ایہہ پھکی آکڑ تے ہنکار جیہڑی ہے، کدوں تک تساں رکھنی ہے؟ حیدر، تسی کھپو نہیں، میں بھائی نہیں، بھائی کوئی ایہو جئی گل نہیں۔ نہیں، کوئی نہیں، تسی اوئے جاون دے، کی ہے؟ کی گل؟ چل میاں، چل۔ دور ہو۔ میں ملدا آ کے تہانوں مڑ۔ توں ملدا؟ ابو، ویسے نا بڑی افسوس والی گل ہے، ایہہ کسے نوں بے عزت نہیں کریندا تے اوہدی اوقات اوہنوں نہیں دسیندی۔ میں کیوں بے عزتی اوہدی کیتی تہاڈے سامنے؟ کیونکہ اس نوں اپنی اوقات دا پتہ لگ جاوے، تاکہ او تہاڈے نال یارانہ۔ بڑی ویسے افسوس والی گل ہے میرا پیو، کہ تیرے کول چار چھلڑ کی آ گئے، توں تاں بندے نوں بندہ ہی نہیں سمجھدا پیا۔ میں تینوں اگے وی ایہہ گل کیتی آ میرا پیو، کہ بنی دی ویلی نا اپنے وی غیر ہو جاندے نے، لیکن جیہڑے غیر ہوندے نے نا، اوہی اپنے بندے نے۔ تسی ایہہ مینوں دسو بھئی کمی کمی تساں لائی ہوئی ہوندی ہے۔ ایہہ جس ٹائم کوئی ساڈی فوتگی ہوندی ہے یا کوئی دکھ درد ہوندا، اس ٹائم کون آندا نہیں؟ ایہہ کمی نہیں بھج کے آندے؟ جیہدا میرے نال کوئی بن گئی نا، ایہہ کمی کمی مکنا ہی نہیں، آسے پاسے ایں ولیندے ودے۔ تے توں، ایہہ ساڈے یار دوست نہیں، ایہہ ساڈے کمی ہن، کمی، یار دوست نہیں۔ ابو، بہتر تے اس گل توں کھلو جاؤ۔ حیدر، مینوں ابو ایہہ تفریق نہیں پسند کمی سردار والی۔ یار، انسان تاں ابو اسی ہاں ہے نا، ٹھیک ہے، اوہدے کول نہیں پیسہ ساڈے جتنا۔ اور ویسے وی ابو، جتھے بندہ رل کے کھا لوے نا، رل کے وی کھادے نے۔ تھالی دے وچ، تے او کھادا۔ کی او مسلمان نہیں؟ اچھا، تھالی چ رل کے کھادے نے۔ تے ابو کی مسلمان نہیں او؟ گڈ، گڈ جیون خان دا پتر، گڈ۔ جتنی مینوں نفرت ہے، اتنی تہانوں زیادہ یارانہ دوستی پیاری ہے۔ ایویں ہے نا؟ حیدر، چھڈ دیو۔ نادیہ، بھرا نوں وی روک اور آپ اسے درا تے آ۔ او نہ ہووے نا کہ جیون خان دے ہتھوں کجھ ایسا ہو جاوے جیہڑا زندگی چ کدی نہیں ہویا۔ پہلی گل تے ایہہ بھئی اج میرا دوست ایتھے پہلی واری آیا تے تساں اوہدی کتے کھانی کیتی ہے۔ چنگا کیتا۔ میں ایہہ چیز ہن تاں برداشت کر گیا، اگاں توں میں ایہہ برداشت کوئی نہیں کرنی۔ ایہہ پہلی وار وی آیا تے آخری وار وی آیا۔ میں اس بیلی نوں کوئی نہیں چھڈنا، بھاویں او کمی ہے، بھاویں جو وی ہے تہاڈی نظر دے وچ۔ میری ایہہ آخری گل ہے۔ توں وی کی گل کر لا آخری، تو بچ گئی ہے تے توں وی کر لا آخری گل۔ کوئی ہے؟ پاگل ہو گیا، پاگل۔ دوویں بھین بھراواں نا، ایندے نال مینوں کوئی چنگا وترن کرنا چاہیدا سی، جیہڑا او کمی کمین ہے۔ اوہدے کول تاں وکھرے میں وکھرے مل کے نا، ہن چار سنا کے، انسان دا بچہ ہویا تے مڑ دے نہ میرے گھر والا رخ کریسی تے نہ حیدر دی یاری دوستی۔ ویسے اتنا حق نہ بندا چاچے دا۔ چلو، اونجاں دا بھئی ایڈے نہ ہی آونا۔ کمی کمین تے فلان ڈھمکان، بہت سنا لئیاں سو گلاں۔ چلو خیر ہے، ہر بندے دی اپنی سوچ ہوندی ہے۔ بھائی۔ ہاں، تے تسی ایدے کیڑے آئے ہو؟ تہاڈے پیو نوں پتہ لگ گیا تاں تہاڈی وی بے عزتی کرسی۔ اسی تاں کمی کمین آں جی۔ میں تاں چاہندی ہاں، اک واری نہیں، ہزار واری میرے پیو نوں پتہ لگے کہ میں تیرے کول بیٹھی ہاں۔ میری بہن، جیہڑی گل وڈے روکے نا، جیہڑی گل توں، اس توں کھلو جاونا چاہیدا، او بار بار نہیں کرنی چاہیدی۔ بھائی۔ او سچے ہی ہن نا، اسی۔ بھائی، کوئی نہیں سچے۔ تے تسی اے بار بار گل نہ کرو بھئی او سچے ہن۔ نالے میں تہاڈیاں ساریاں سن لئیاں۔ مینوں پتہ ہے تہانوں حد توں زیادہ تکلیف ہوئی ہے، لیکن اے ہے کہ میرے بھرا دے تسی دوست ہو، یا میرا بھرا اپنے پیو توں ودھ کے تہانوں لئی ودا ہے یا دوستی اپنی نبھیندا پیا ہے، تے نالے ویسے وی اوہنوں اے کیوں نہیں سمجھ آندی پئی بھئی کی کمی انسان نہیں ہوندے؟ کمی وی تاں انسان ہوندے ہن نا۔ نادیہ، مینوں تکلیف واقعی ہوئی ہے اس گل دی، پر چاچو ہوراں وی گل ٹھیک کیتی ہے نا۔ بھائی، تسی کوئی نہیں کمی، کیونکہ حیدر نال تسی رل کے کھادا ہے۔ حیدر تے تہاڈے چ مینوں کدی فرق نہیں لگا، تے میں شاید اسے وجہ توں ہی آئی ہاں کہ تہانوں انہاں گلاں دا بہوں برا لگا ہونا ہے۔ کوئی نہیں۔ تے بہوں زیادہ تسی پریشان ہونا ہے۔ نہیں، نہیں، میری بہن، خیر ہے، کوئی نہیں مسئلہ۔ حیدر بھرا ہے، توں بہن ہے، تساں کدی نہیں فرق کیتا۔ تے چاچو ہوری اپنی سوچ ہے انہاں دی، او جویں ہی سوچدے نا، او اپنے حساب نال ٹھیک سوچدے نا۔ انہاں دے او نا اپنے ماضی ول نہیں جاندا پیا، اپنا ماضی نہیں ویہندا پیا ساڈا پیو۔ کاش کدی اپنے ماضی تے نظر مارے نا، تے اوہنوں پتہ لگے کہ غریب تے امیر وچ کوئی فرق نہیں ہوندا۔ جدوں اوہندے کول پیسہ، بھائی، اک منٹ، جدوں اوہندے کول پیسہ کوئی نہ، سانوں پتہ ہے اسی کیویں لوکاں دیاں گلاں تے لوکاں دیاں باتاں سنیاں تے لوک سانوں ٹارچر کردے ہن۔ جے اگر اج اوہندے کول پیسہ آ گیا ہے، زمیناں جائیداداں آ گئیاں، تے انہاں دی قدر کرے، انہاں دی شوخی بازی نہ کرے بھئی میرے کول تاں پیسہ ہے تے میرے کول زمیناں تے جائیداداں۔ اس پیسہ کم نہیں آندا، اے زمیناں جائیداداں کم نہیں آندیاں۔ انسان کم آندے نے انساناں دے۔ انسان دا بس ظرف ہونا چاہیدا ہے، ذاتاں، قوماں، اے چیزاں، اے پچھے رہ جاندیاں نا۔ مسلمان نا سارے بھیناں بھرا ہن۔ اے بس ہے، ذاتاں تے تہاڈے گل صحیح ہے کہ ڈیپینڈ ہوندا پیا۔ کوئی چوہدری سدی گیا، کوئی کمی سدی گیا، کوئی نائی، کوئی کمبھار، کوئی موچی۔ اے ذاتاں اسی انساناں خود بنائیاں۔ پہچان واسطے نے میری بہن، نہ کہ اک دوئے نوں گراون واسطے نا۔ تے باقی انج ہے بھئی، میری جتھے وی ضرورت پوے نا، تساں سد مارنا ہے۔ اے کمی نکما، اے تہانوں زمینداراں نال وی پہلے نمبر تے نہ آوے نا، تے مڑ میرا مکالا کر چھوڑیا۔ بھائی، میں تہانوں منت کرن آئی ہاں کہ نہیں، میری بہن، کی کردی پئی ہے توں؟ ابو دی طرفوں میں معافی منگدی ہاں۔ ساڈا پیو ہے، کوئی نہیں، او غصے چ ہے، ہاں، انہاں کر لئی اے۔ ماں پیو دی گلاں توں بندہ نہیں غصہ کردا۔ مینوں تہاڈی بہت زیادہ فکر ہوئی ہے، بہت زیادہ۔ تے حیدر نوں وی آکھیں پریشان نہ ہووے، او ساڈا پیو ہے، اس اگر کوئی کر وی لئی اے تے کوئی مسئلہ نہیں، وڈے کردے رہندے نے نکیاں نوں۔ تے میں انہاں نوں اپنا پیو سمجھ کے او چپ کر گیا، کوئی گل ہی نہیں کیتی۔ اونج تے کسے دی جرات ہی نہیں۔ باقی توں حیدر دا بھرا ہے تے میرا وی بھرا ہے، اور ہمیشہ توں ساڈا بھرا رہنا ہے۔ انشاءاللہ میری بہن۔ ساڈے وچ فرق کوئی نہیں تیری ذات واسطے، تے نہ اسی کدی فرق سمجھیا بھئی اسی زمینداراں دے بال ہیں تے توں کمیاں دا بال ہے۔ سانوں انج ہی لگدا ہے کہ جویں توں ساڈے نال رل کے جمے ہوئے ہیں۔ بالی انشاءاللہ کدی فرق نہ ہوسی میری طرفوں۔ ہاں تے بس پریشان نہیں ہونا۔ تسی وی نہ پریشان ہوئے، حیدر نوں لازمی آکھیں وے بھائی امن شیر پیا آہندا بھئی ٹینشن نہ لوے۔ اچھا، ٹھیک ہے۔ تے پیو نال نہیں غلط گل کرنی۔ ٹھیک ہو گیا بھائی، مہربانی۔ عباس، ڈھیر نا دیہاڑاں بعد چکر ماریا ای۔ میں چاچا ویلا ہی کوئی نہیں ہویندا تے اج آ ٹائم دل کیتا، میں کہیا عباس، دوسری گل اے، تنگ میں بڑا تے اوکھا وی ہاں۔ کیوں، خیر ہے؟ اپنے آ پتر دے ہتھوں تے دھی دے ہتھوں۔ کیوں، تے پتر کی آہندا تے دھی؟ یار، جتنا میں روکنا نا بھائی، زمینداراں دا بال دا حق ہوندا ہے، اپنے معیاری دوستی بنائی، جو زمینداراں نال دوستی بنائی۔ اے کمی ہے، ایہدے مگر لگو ہویا ہے، اوہدی جان ہی نہیں چھڑیندا پیا، احمد شیر نہیں۔ اوہدی جان ہی نہیں چھڈیندا پیا تے بھین ایہدے نال رلی ہوئی اے۔ بھین اینوں جی جی کریندی اے، جو کم اے حیدر کرے۔ تے میں نا بہوں عباس تنگ آں، بہوں تنگ آں۔ میرا دل اے بھئی کمی کمین دے نیڑے ہی نہ آون۔ اوہ اپنے معیاری دوست بنائے نو، ذمہ داراں دے بال نوں دوست رکھے۔ میں کدی روکیا انہاں نوں؟ چاچا، ایہہ دس، تینوں کمیاں توں کیوں نفرت ہے؟ یار، مینوں عباس عجیب جیہا لگدا ہے، بس مینوں ہے جو نفرت۔ تے ایہہ میری اولاد ہے، ایہہ میری گل تے کیوں نہیں لگدی پئی؟ تے چاچا، اوندا او بھرا بنیا ہویا، کوئی اللہ معافی دیوے، کمی وی انسان ہوندے نو۔ تے تینوں اتنی نفرت ہو گئی کمی توں، پتہ نہیں تینوں رولا کی بن گیا۔ عباس یار، انہاں چیزاں دا تانوں نہیں پتہ۔ مڈھ میرے تے خیال ہے، تیرے اگوں میں گل کیتی نا، مجھ دے اگوں بین وجائی میں۔ چاچا، کیونکہ تینوں ذری نہیں پتہ لگا بھئی چاچا کتھوں بولدا پیا، کتھوں گل کردا پیا۔ توں اگوں پیا نا بھئی خیر میں آ رہے تے کمی وی انسان ہوندے نے، میں کداں انسان توں روکیا بھئی؟ کمی ایہہ دس، میتھے وی بھوئیں بھنڈ آئے نے۔ ہے۔ کسے گل دی کمی ہے؟ کائی نہیں۔ مینوں اج تائیں ویکھے کسے وڈیرے نال سلام کڈھیا؟ میں وی سارے نیویاں نال ہی سلام کڈھدا۔ ٹھیک ہو۔ تے اسے نیویاں چ وی کا شے لبھدی جے اچے نال لائی ہے نا، تے اچے سیرے چ ہی کدی مریندے۔ او یار، ہائے۔ اس آکھیا اچا بندہ ہووے تے اچیاں نال لائے، نیواں بندہ ہووے تے نیویاں نال لائے۔ او یار، اچے دا کی کم ہے نیویاں نال لاونی؟ توں مینوں ایہہ دس۔ چس ای چاچا اسے گل دی ہے۔ مینوں اچا نیویاں نال نبھا کے آوے۔ مینوں اس گل دی چس ذری کائی نہیں۔ آ توں ہے نا، میں تینوں منت کرینا یار، توں ہک تے میری من جا۔ توں اے حیدر نوں تے اے میری دھی نادیہ نوں، انہاں نوں کدی سمجھا چھڈے نا بھئی پیو دی گل تے عمل چ کرو، بھئی جس طریقے تہاڈا پیو چاہندا ہے، بھئی اسے گل تے آ جاؤ۔ چاچا، جے توں میری صلاح جے کھلو رہویں اس گل توں۔ حیدر تے احمد شیر دا یارانہ پتہ ای کیڈا ڈونگھا۔ میں تے انج معلوم نے شک نوں تینوں چھڈ سکدا تے اس اپنی یاری کائی نوں چھڈنی۔ اسے گل توں نا، اسے گل توں کل ہی مینوں تکلیف ہوئی آ۔ تے اج ہی مینوں کم از کم ادھا گھنٹہ تکلیف رہی ہے اس جگہ تے۔ تے میں اسے گل بیمار کرنا ہے، اس بھین بھراواں دی جیہڑی اے یاری دوستی ہے، اے کمیاں نال۔ اچھا، اس یاری دوستی توں کھلو رہو۔ کمی وی انسان ہوندا ای۔ تے اونوں ایڈا توں نیواں نہ سمجھیا کرو۔ ایہہ اساں فرق بنایا، رب دی ذات تے کوئی نہیں نا فرق بنایا۔ ایہہ اساں اگاں فرق بنا بھئی آہ ست تے چار کیارے ہو گئے۔ تے اس تے کیارا ہے کوئی نہ، او کمی بن گیا۔ انج چاچا ایہہ سوچ نہ رکھی کرو۔ او وی انسان ہے ساڈے طرح۔ اسی روٹی کھانے تے او وی روٹی ہی کھاندے نو۔ اچھا، چل ٹھیک ہے، ٹھیک ہے۔ کی چاچا ٹھیک ہے؟ تیرے کو گل کیتی ونجائی۔ جیہڑا تیرا دماغ تے عقل آئی، توں وی او کر چھڈی ہے۔ اچھا، آیا جٹ تیرے کول سکھ واسطے، بھئی چلو چاچے کول جٹ جانا۔ بس، مڑ میں توں تاں اپنا ہی رونا تے رنی رکھنا ہوندا، اٹھے ٹائم ہی او کمیاں دے مگر پیا رہیا کرو۔ ٹھیک ہے چاچا۔ ٹھیک ہو گیا، ٹھیک۔ جیون خان، میرا خیال ہے ایہہ چھوہر نہ دا کھلو جو ہن میرا دل پیا آہندا ہے نا، میں او ہی کر چھوڑنی۔ جے اگر ایہہ ہن وی نہ کھلوتا تاں میرے کول ہور حل وی کوئی نہیں۔ ٹھیک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ مزمل، کی حال ہے؟ ٹھیک ٹھاک سر جیون، توں سنا؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے۔ خیر ہووے، بڑا کاہلا کاہلا فون کیتے۔ کی بن گیا ہے؟ اس گلوں فون کیتا کاہلا کاہلا۔ چھوہر میرا حیدر نہیں؟ ہاں۔ اس دوستی رکھی ہوئی ہے ہک بھیڑ جیہا بندہ، کسے کھتے دے ناں، او احمد شیر۔ ہاں۔ اوہدے نال۔ اچھا۔ مینوں چنگی گل نہیں لگدی۔ میں حیدر نوں سہ روکیا، روک، روک، روک کے میں ہن جیہڑا نا تھک پیا۔ آخری حل میرا توں آ۔ توں ہے نا سوٹا نپ لینا ہے تے مانجنا اینا، ایں گٹے گوٹے گوڈے اوہدے بنھنے نیں تے 6 مہینے منجی توں اٹھیوے نہیں۔ چاچا، او آہندے نا، پیسے دے کے پار ٹپنا۔ پیسے دے تے توں پیسے منگ، پیسے میں تینوں دینا۔ تے اونوں اجو وی انج مانجنے تے دسنا اونوں۔ ہک کری پچھے وی سہی کہ تیری میری کی دشمنی ہے کی کوئی اتا بناونی، میرا ذکر نہیں ہونا چاہیدا۔ او چاچا، توں ٹینشن نہ۔ میں کیہڑا پہلی واری کردا پیا۔ ایہو تے میں سدایا تینوں کیوں ہے؟ ہاں، باقی کوئی موکلے نہ مڑاں دے نال میں۔ پیسے توں جیہڑے آکھنے نا، میں اوہے پیسے تینوں دے چھوڑنے۔ میرا پتہ ای، میں جیہڑی تیرے نال گل کراں، کدی دوئی دائی ہوئی ہے؟ نہ، نہ۔ پیسے تیرے اکاؤنٹ وچ آ جاسن جیہڑے توں منگنے۔ تے اے مینوں پتہ لگے بھئی او منجی تے چا کے گھر لے گئے۔ اوکے ہو گیا۔ ہاں، اے ہور میری کاوڑ نہیں نکلدی۔ تے انج میری کاوڑ نہیں، مڑ جدا میرا پتر دے پچھن گیا نا، ہن پتراں نوں نبیڑ لیساں۔ چلو ٹھیک۔ ٹھیک ہے؟ ٹھیک ہو گیا۔ اے اجو ہی کرنا ہے۔ اے آ میں ہنے کریندا۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک۔ ٹھیک ہے۔ لے بھئی احمد شیر، ہن تینوں پک لگسی کہ جیون خان جو مینوں گھروں روکیا تے میں نہیں رکیا، ایہدی سزا کی ہوندی ہے؟ یا حیدر نال دوستی دی سزا کی ہے؟ ہن تینوں پتہ لگسی۔ یار نا، ہن توں اتنا زیادہ نہ آیا کر میرے کول، حیدر۔ احمد شیر۔ اے نہ آکھیں بھئی ہن پیو میرے وانگ توں وی رکدا پیا ہے۔ میں اس توں نہیں، میں نا یار، ساڈا پیو ایویں اختلافات، اونوں ایویں ضد تے چڑھ جاسی۔ کجھ وی نہیں ہوندا۔ دنیا ایدوں دی ایدی ہو جاوے نا، میں تیرا ساتھ کوئی نہیں چھڈنا۔ تے باقی رہی ابو دی گل، ابو بس چاہندے نا نارمل ہو جا۔ اج میرا دل ٹھرنا کہ اج انہوں لگنیاں بہوں ہیں۔ حیدر دا کوئی پتہ ہی نہیں۔ نہیں میرا پتر، مینوں تاں کوئی نہیں پتہ۔ او کدے ہووے؟ میرے دل نوں بہوں گھبراہٹ جئی ہوندی پئی ہے۔ او کدے ہووے، اس لاٹا لواندا رہندا تے کدے گئے ہوسن، ہور کی ہے؟ اوئے حال اوئے، اگے وی تاں اوندے ول جاندا ہے، اگے مینوں کیوں نہیں گھبراہٹ ہوندی؟ او کوئی میرا کوئی چڑا بنیندے ودے ہوسن، ہور کی ہے؟ قرآن دا ناں ہے میرا پیو، کسے ٹائم تاں سیریس ہو۔ حیدر نوں کی ہویا ہے؟ کی بنیا حیدر؟ کوئی نہیں۔ ابو، حیدر دے سر وچ سٹ لگی ہوئی ہے۔ کی بنیا حیدر؟ ابو، اے کیا مارے اینوں؟ چاچو، میں دسیں۔ توں تے چپ کر کے کھلو۔ جلدی دس سانوں، اے ماریا کاں ہے بس؟ اینوں مزمل سوٹا ماریا تے بلیڈنگ بہوں ہو گئی ہے سر چوں۔ تے کوئی نہیں، خطرے والی گل کوئی نہیں، میں بلڈ دی بوتل دتی ہے اینوں۔ توں دتا بلڈ؟ جی ہاں۔ بہت زیادہ ایندی طبیعت خراب ہو گئی ہے۔ اگر میں موقع تے نہ ہوواں نا تے اینوں ٹائم تے بلڈ نہ دیواں تے اس کوئی نہ بچنا۔ بہوں گہرا زخم ہویا ہویا۔ کاں ماریا، مزمل؟ ہاں جی۔ تے چاچا، اے ویندا پیا، معافی دیویں جیڑھا تیرے میں بوہے تے آیا، پر کی کراں، مجبوری آ، حیدر دی طبیعت ایندی آ، تے میں ایندا واسطے نہ آ سکیا چاچا۔ پر مزمل دی ایندے نال کیڑی دشمنی آ میرا ویرا؟ او آیا تاں ہے مینوں مارن واسطے۔ تینوں مارن واسطے؟ کی اوندی میرے نال دشمنی آ، مینوں تاں سمجھ نہیں آندی پئی بھئی کیوں او مینوں مارن آیا، پر اگوں اے آ گیا۔ ایندا مطلب ہے بھئی حیدر نوں او مارن کوئی نہیں آیا ہویا، او تھانوں مارن واسطے؟ مینوں مارن آیا، لیکن اگوں اے سر کر گیا، ایندے سر چ سوٹا لگا ڈائریکٹ آ کے، تے مڑ او نس گیا۔ ایندی تاں حالت اتنی خراب ہو گئی آ، میں بڑی مشکل نال ہسپتال لے کے پہنچیا۔ ڈاکٹر آکھیا ارجنٹ بلڈ چاہیدا ہے۔ شکر الحمدللہ کہ میرا بلڈ رل گیا ہے تے میں اینوں بوتل دتی ہے بلڈ دی تے تاں جے بھائی احمد شیر توں نہ ہوویں آ تے اج حیدر شاید زندہ نہ ملے آ سانوں۔ پر تیری بہت بہت مہربانی میرا ویرا۔ اللہ پاک تیری زندگی کرے تے اللہ پاک تینوں ہمیشہ سلامت رکھے اور تیرے اچھے نصیب ہوون۔ میری بہن، میں کدی وی اینوں تکلیف نہ ہون دیواں۔ میرا خون دا آخری قطرے تک وی اینوں ضرورت پوندی تے میں دے چھوڑنی آ۔ حیدر توں جان وی پیاری کائنی۔ تے باقی چاچو جی، میں مڑ سوری کردا جیڑھا تہاڈے توں نہ معافی منگ۔ ہن دس میرا پیو، کی آہنا ہے؟ واقعی سچ اکھان بنیا ہویا ہے، اگر کسے واسطے ٹوڑا کھٹو نا تے خود بندہ وچ ڈھاندا۔ کسے واسطے ٹوڑا کھٹو تے خود بندہ ڈھاندا ہے؟ ہاں میری دھی، میں مزمل نوں گھلیا آہی احمد شیر نوں مارن واسطے، مگر اوہدی لاٹھی بڑی بے آواز ہے۔ مینوں پتہ لگ گیا ہے کہ کمی نرا کمی وی نہیں ہوندا، انسان ہوندا ہے، اور جس طریقے کمی نبھیندا ہے، شاید وڈا بندہ نبھائے وی نہیں۔ احمد شیر، میں تیرے کول معافی منگنا۔ کہ میں غلط رستے تے ہاں۔ نہیں۔ تو مینوں اج سدھے رستے تے لا دتا۔ توں ساڈا پیو ہے، وڈا ہے، اگر توں میرے نال کوئی غلط یا وادھا گھاٹا کر وی لیا نا، تے میں اونوں مت سمجھیا، میں اونوں لت نہیں سمجھیا۔ تے باقی اے دل دی گل ہوندی ہے، دل کتھے وی کیویں آہندے لگ جاندا ہے۔ تے تہاڈا پتر تے میری آپس وچ اتنی دل لگی بنی ہوئی ہے بھئی او میری جگہ تے جان دیون نوں تیار ہوندا ہے تے میں اوندی جگہ تے جان دیون نوں۔ کوئی ذات، کوئی پیسہ، کوئی گل نہیں ساڈی دوستی دے وچ، کوئی لالچ نہیں ساڈی دوستی دے وچ۔ آواں شیر، میں تیری نظروں توں بہت شرمندہ ہاں، بڑا شرمندہ ہاں، کیونکہ اج توں اگر نہ ہوندا۔ توں کیوں شرمندہ ہوندا پیا ہے؟ کیہڑی وجہ توں ہوندا پیا ہے؟ نادیہ۔ تیرا شرمندہ ہونا تاں بندا ہی نہیں۔ اگر اج تیرے پتر نوں کوئی ایسی ویسی سٹ لگ جاندی تے تیرا پتر اس دنیا توں چلا جاندا۔ او میں مرواونا آہی، او میں مروایا آہی پتر نوں۔ نادیہ دھی، میں تیرے کول ہی شرمندہ۔ آواں شیر، میں تیرے کول ہی شرمندہ۔ نہیں۔ تے میں نا ایندے واسطے بالکل کوئی قسم دی، کسے قسم دی تینوں گل نہ کریساں۔ تیرا گھر ہے اپنا، توں آ جا، توں رہ بہو، کیونکہ توں میرے حیدر دا بھرا ہے تے نادیہ دا بھرا ہے۔ تیرے واسطے کھلی چھٹی ہے، جس طریقے توں مرضی کریندا وت، مینوں معاف کر دے۔ نہیں۔ اج توں نہ ہوندو تے اج میرا پتر کوئی نہ۔